پانی گرم کر کے تواڈے واسطے وضو کیتے تیار کر کے بیٹھی ہوئی ہوں۔ والد آکھن لگا مینوں بڑا حیا آیا، میں رسائی پرے سٹی، بچی دے ہاتھ دا گرم کیتا ہویا پانی اس نال میں وضو کیتا، عشاء دی نماز پڑھی۔ عالم صاحب سناون لگے، بندہ رو کے آکھن لگا اللہ دی قسم ہے اس تو بعد میری اج تک کوئی نماز قضا نہیں ہوئی۔ بچی عالمہ بن گئی تو صرف اپنی اصلاح نہیں بلکہ پورے گھرانے دی اصلاح دا ذریعہ تے سبب بن سکتی ہے۔ میں انہاں دوستانوں مبارکباد پیش کرے دا جنہاں دی صاحبزادیاں نے درس نظامی دا 6 سالہ کورس مکمل کیتا ہے، حفظ قرآن مجید دی سعادت حاصل کیتی ہے۔ رب العالمین ساری انہاں بیٹیاں دا عمل انہاں واسطے، والدین واسطے، محتمم سارے بھائی قاری حبیب اللہ صاحب واسطے اور ادارے دے جتنے معاونین مخلصین ان سارا واسطے بخشش تے نجات دا ذریعہ بناوے۔ میں 4 گلاں عرض کرنیاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سچی زبان دے مطابق 4 ایسیاں چیزاں ہن خطرناک جنہاں تو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم پناہ منگی، اور انہاں وچوں پہلی چیز دا تعلق ساڈی اسی پڑھائی نال جڑیاں اساں بچوں دے مدارس وچ یا بچیاں دے مدارس دے وچ پڑھائیاں کرنے ہیں۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے الفاظ اہن، قال النبی صلی اللہ علیہ وسلم اللہم انی اعوذ بک من علم لا ينفع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ 4 چیزاں وچوں پہلی چیز جس تو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم پناہ منگی، اللہ کریم میں تیری پناہ بھی چاہنا او علم نو نصیب نہ کریں جرا علم فائدہ نہ دے۔ اگر انسان نے علم حاصل کیتا ہے اس تے عمل نہیں، او علم نہیں معلومات، علم اس نو سدے نے انن جرے علم دے اتے علم حاصل کرن والا عمل کرے۔ علم حاصل کیتا ہے عمل نہیں، اے عالم نہیں۔ عالم وہ ہے جہاں علم تو بعد عمل جھل کے بیا۔ اللہم انی اعوذ بک من علم لا ينفع، اللہ کریم او علم میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو نہ دے میں جیرا علم تا نصیب تھی ونجے تے علم میں نو فائدہ نہ دے وے۔ قرآن پاک دے اندر مثال بھی اللہ کریم نے بیان کیتی ہے، علم ہائی لیکن فائدہ نسی دیتا۔ قرآن پاک دے الفاظ یہ میرے سامنے نامہ پارا سورت دے نام سورت الغاراف تے آیت نمبر 175 دے میں انگلی رکھی ہوئی ہے۔ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا فَانسَلَخَ مِنْهَا فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو نال لا کے جہاد کرنے دے بیان تے جیری قوم نال جہاد کرنا نے اون قوم دا نا ہے مالکا۔
امال کا قوم وچ ایک بندہ رہندا ہے بلم ابن باورا، اس نو مختصر بلم باور سڑیندے ہوندن۔ اون بلم باور دے بارے اللہ نے قرآن پاک وچ فرمایا ہے آتیناہ آیاتنا۔ مفسرین کرام رحمہ اللہ نے مانا کیتا ہے میں لونو شریعت دا بہت بڑا علم عطا کیتا ہے۔ الذی آتیناہ آیاتنا۔ جلدی کرے بیٹا، حاجی تاج خان نیرو آبا اٹھن دی انہی اجازت نہ ہو سنے انشاءاللہ۔ تو شریف پڑھ کے نو ایک باری سارے بچیاں دی تعلیم ضروری ہے نا۔ بیٹا بے بن جاؤ، نظم و ضبط برقرار رکھو، مہربانی کرو، خرابی پیدا نہ کرو بیٹا، مہربانی فرماؤ، بچوں نو کنٹرول کرو پیار نال۔ شاباش شاباش بیٹا، اسی تغفلت کرنی نہیں۔ تو نواں حساب تھے نا، بچے بیٹھے میں ٹائم نہیں لیکن آتی کی جو کرتی تھی چیک کرائے دیکھیں۔ توجہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الذی آتیناہ آیاتنا۔ زیارت کرو سارے ساتھی، یہ ترے چیزاں ایسیاں ہن کائنات وچ انہاں اکھیاں نال جنہاں دی زیارت کرنا بھی اجر و ثواب ہے۔ بیت اللہ شریف دی اپنی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب ہے۔ اپنے والدین نو عزت تے ادب دی نظر نال دیکھنا بھی اجر و ثواب ہے۔ تے نمبر 3 قرآن مقدس کلام پاک دی اکھیاں نال زیارت کرنا بھی ثواب ہے۔ فرمایا الذی آتیناہ آیاتنا۔ بلم باون میں اللہ کریم نے شریعت دا بہت زیادہ علم عطا کیتا ہے، تے اتنا نیک تے پرہیزگار بندہ حد چاہ کے رب العالمین دی بارگاہ وچ جڑی بھی دعا کرے حال نہ دی دعا خالی نہیں ولیندا۔ تے اے بھی احباب مسئلہ ذہن وچ رکھے،
اللہ کریم دعاواں اس بندے دی قبول کرے دے جے پیڑ دے اندر حلال دا رزق ویندا ہوئے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرمایا ایک بندے دے وال کھنڈے پنڈے ہوئے، کپڑا دے اتے مٹی دے کھے لگی ہوئے، ہاتھ لمبے کر کے اللہ دی بارگاہ وی یا رب بیٹھا کھدے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمانے ملبسہ حرام ماکلہ حرام مشربہ حرام غزی بالحرام انا یستجام لہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ہاتھ لمبے کر کے یا رب آکھن والا بندہ ای بندے دے کپڑے بھی حرام دن، ای بندے دا کھانا بھی حرام دے، ای بندے دا پیونا بھی حرام دے، تے جسم میں جری غذا میں دی پئیے او بھی حرام دی ہے۔ ای بندے دی دعا کیویں اللہ کریم قبول کرے؟ آپ صلی اللہ علیہ وسلم دی محفل ای آپ دی محفل وچ قرآن پاک دی آیت دی تلاوت کیتی گئی ہے۔ دوجا پارا سورت دنا سورت البقرہ فرمایا یا ایہا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ دوجا پارا سورت البقرہ تے آیت نمبر 168 تے میں انگلی رکھی ہوئی ہے۔ لوگوں زمین دی او چیزاں کھا دیا کرو جڑیاں حلال بھی ہومن تے پاک بھی ہومن۔ اس آیت مبارکہ دی تلاوت تھی، حضرت سعد رضی اللہ تعالیٰ اٹھی کھڑوتے آنکھ لگی حضرت میرے واسطے دعا کرو اللہ میں کو مستجاب الدعوات چمناوے، میں اللہ دی بارگاہ بھی جیڑی بھی دعا کراں اللہ میری ہر دعا قبول کر دی کرے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سعد رضی اللہ تعالیٰ عنہ اطب مطعمک تکم مستجاب الدعوات او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت سعد اپنے پیڑ وچ حرام دا لقمہ نہ ونجن دے وے، اپنے پیڑ وچ حرام دا کوئی گھٹ نہ ونجن دے وے، اپنے پیڑ دے اندر حلال خوراک پاونا تیرا کم ہے، تیری ہر دعا نو قبول کرنا رب العالمین دا کم ہے۔ راتی اسا تہجد دیاں نفلیاں پڑھیاں تے من کے ڈنگر پرائی راڑی چلا آیا، ساڑیاں دعاں کی میں قبول تھی سن۔ بلم باور جیری بھی دعا کرے ہاں اللہ دعا قبول کر گھنداس۔ کھاون جو حلال دہائی پیمن جو حلال دہائی، ساری عمل کا قوم دے بندے جمع تھی کے بلم باور دے کول پہنچ گئے۔ آکھن لگی حضرت موسیٰ علیہ السلام آدھے پین ساڑے نال جہاد کرن واسطے، تو اللہ دی بارگاہ وچ ہاتھ چاہتے حضرت موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا کر۔ آکھن لگا توبہ توبہ اللہ دے سچے نبی دے خلاف بد دعا کرونایو، سوال ہی پیدا نہیں تھیندا۔ قوم نے بڑیاں منتاں ترلے کیتے بلم باور نے گل نہیں منی۔ قوم والے نا امید تھی کہ پیسے چاہ کے مال تے خزانہ تے سونا تے چاندی گھن کے اندی گھر والی دے کول پہنچ گئے نا۔ آکھن لگے سارا مال سونا چاندی توڑے، جس ویلے حضرت بلم گھر آوے صرف دو چار لفظ موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا دے اخوا دے، قوم والے سارا خزانہ سڑ کے دے چلے گئے۔ جس ویلے حضرت بلم گھر آئے بیوی ناراض بیٹھیے، خیر ہوئے
آکھن لگی ساری زندگی بخت تس وچ گزر گئی ہے، ایک ٹائم دا ملدا ہے، کئی کئی ٹائم دے فاقے ہوندے نے، اے مال ہے، پیسہ ہے، دنیا ہے، خزانہ ہے، سونا چاندی ہے، اسا عیش کرے دے راسوں، صرف دو چار لفظ آکھنے موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا دے۔ پہلے تو حضرت بلم نے گل نہیں منی، جس ویلے بیوی نے زور پایا، مال دے لالچ وچ آ گئے، بیوی دا آنکھاں من کے نکلے میدان وچ بد دعا موسیٰ علیہ السلام دے خلاف کرن لگا۔ آپ تا نیک ہے، بیوی جو نیک نہیں، بیوی جو دیندار نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا من سعادت ابن آدم المرد الصالحہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، انسان دی خوش نصیبی مال تے دنیا تے پیسہ نہیں، انسان دی خوش قسمتی زمین تے کوٹھیاں تے جائیداد نہیں، اللہ دے ماموں بندے دی خوش نصیبی کیڑی شے وچے؟ آپ نے فرمایا المرد الصالحہ، بندے دی سب تو وڈی خوش قسمتی یہ ہے بندے دی بیوی نیک ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نیک بی بی دیاں چار نشانیاں بیان کی دین، میری اماں بھیڑا ہی سنن۔ قال النبی صلی اللہ علیہ وسلم المرأۃ اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واعطت بالها فلتدخل من اي ابواب الجنة شاءت۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا یری مسلمان بی بی پانچ ٹائم دی نماز پابندی نال پڑھے، نمبر 2 رمضان شریف دے روزے بھی پابندی نال رکھے، تے نمبر 3 اپنی عزت دی بھی حفاظت کرے، تے نمبر 4 خامت دا آنکھا بھی منے۔ انہاں 4 خوبیاں والی مسلمان بی بی جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل تھی ونجے۔ شادی تے ونجنا انہیں 3 سوٹ روزانہ تبدیل تھی دے پین، تے نماز دا ٹائم تھی گیا ہے، بہانے پیاں بڑے نیاں سڑیاں ماواں بھیڑا، بال میرے کپڑے پلیت کر چھوڑیں، میں کیویں نماز پڑھاں؟ شریعت دا معاملہ ہے 100 بہانے، تے اے بھی میری اماں بھیڑا مسئلہ سنیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم ربا قاسیات آریات مائلات ممیلات، آپ نے فرمایا ایک ویلا آمنے میری امت دے اتے مسلمان بی بیاں کپڑے پا کے بھی بے لباس ہو سن، میں نو شرم آدھے لفظی معنی میں کیویں کراں؟ آریات کپڑے پاتے ہوں لیکن بے لباس ان، سمجھو جسم تے کپڑے ہن بھی نہیں، اتنے بری کپڑے پیسے پورا جسم بھی جو نظر آونا نے، اتنے تنگ کپڑے انہاں بیبیاں پاونے پورے جسم دے اعضاء بھی جو نظر آندے پہ اسے نہ اے کوئی معمولی گناہ تا نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے انہاں بیبیاں واسطے لا یجدن ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ قَضَا وَقَضَا، بڑی کپڑے پا کے جسم دکھاون والیاں، تنگ کپڑے پا کے اپنے جسم دے اعضاء دکھاون والیاں مسلمان بیبیاں 500 سال پر آون والی جنت دی خوشبو تو بھی محروم راسن۔ سر تے پوچھن باری کے تریمت نماز پڑھے، تریمت دی نماز نہیں تھی دی، جسم تے کپڑے باریک جسم نظر آندا پیے کپڑا وچوں، نماز پڑھے نماز نہیں تھی منی۔ ان حالات کیا ہیں؟ توڑا میرا کوئی قصور نہیں دوستو، اساں باریک کپڑے تے باریک پوچھنے عام ملک ان کے دینے گھری جو اے پا، اگر عورت قصوروار ہے تو ساڈا گناہ بھی نال نال لکھی دا بھی ہے۔ وقت اور زیادہ مرض، ناخن پالش لگی ہوئی ہے، عورت وضو کرے وضو نہیں تھی دا، غسل کرے غسل نہیں تھی دا، ناخن پالش لاون والی عورت دا
دا جسم نہ پاک وضو کرے وضو نہیں تھیا غسل کیتے جسم پاک نہیں تھیا اسی حالت وچ ناخن پالش لگی ہوئی وجود نہ پاک قرآن پاک نو ہاتھ بھی لاون دی اجازت نہیں زبانی قرآن پاک دی تلاوت کرن دی بھی اجازت نہیں نماز پڑھن دی بھی اجازت نہیں جو جسم پاک نہیں تھیا اسی حالت وچ موت آ گئی ہے محلے دی ترمتیاں کٹھیاں تھیاں غسل دے دیاں پیاں ناخن پالش لگی ہوئی ہے تے موت آ گئی ہے غسل دتا گیا جسم پاک نہیں تھیا اینا پاک جسم دا جنازہ پڑھنا ہی جائز نہیں ان حالات کیا بن گئے سارے معاشرے دینداریاں کتھا چلیاں گئیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا دنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرد الصالحہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم معمولی نفع دے پچھو جانا قربان کرنے والے مسلمانوں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم سمجھا گئے دنیا دا نفع معمولی ہی نے دنیا راون والی نے کہے بندے بھی کوئی شے نال نہیں گھن ونجنی سب تو بہترین دنیا دا نفع ہے بندے دی بیوی نیک ہوئے سبق تے آؤ بیوی دے آنکھیں لگ کے مال دے لالچ بھی چاہ کے سارے علم نو کن پچھو جا سٹے بلمباور نے میدان نکل کے بد دعا موسیٰ علیہ السلام دے خلاف کرن لگے بد دعا کرنا چاہتا ہے حضرت کلیم اللہ دے خلاف بد دعا دے الفاظ اپنے خلاف نکل گئے انہیں زبان کتے واگو باہر نکل آئیے میں ہی میں لفظ نہیں آکھے میں سنجیدہ بننا قرآن دے لفظ ہی نہیں اللہ فرمائے دے فَمَثَلُهُ كَمَثَلِ الْقَلْبِ قلب کتے گواہ دے انہیں نربی ویچ حالت کتے علی بڑھ گئیے زبان سینے تے لڑے گئیے ترے نہارا بھونگ بھونگ کے مر گیا علم ہے لیکن علم فائدہ نہیں دیتا اسے نو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرما گئے اللہم انی اعوذ بکا من علم لا ینفع اللہ او علم کو نہ دے جرا علم فائدہ نہ دے علم دے تا علم دے اتے سچے عمل دی بھی توفیق عطا کرے اپنی بیٹیاں سنے دا بیٹھا 6 سالہ کورس کیتا نے میری بیٹی ہو علم دا فائدہ تا ہے بندہ عمل کر کے دکھاوے قرآن پاک دے الفاظ علم موجود ہے فائدہ نہیں سی دیتا او کیویں اے میرے سامنے دوجا پارا رب العالمین دا قرآن فرمایا ان الذین یکتمون ما انزلنا من البینات والہدا من بعد ما بیناہ للناس فی الکتاب یلعنہم اللہ ویلعنہم اللعنون آیت نمبر 159 اللہ کریم نے کتاب دا علم عطا کیتے اللہ کریم نے قرآن پاک دا علم نصیب کیتے تے علم آمن تو بعد اللہ تا کتاب کھول کھول کے مسئلے بیان کر چھوڑے نا لیکن کتاب دا علم آمن تو بعد جیرا عالم اللہ دی کتاب دا مسئلہ لکے دا پیے اللہ فرمے دے میری کتاب دا مسئلہ لکامن والے تھے میں اللہ کریم لانتا بھیجے دا پیاں وَيَلْعَنُهُمُ اللَّعِنُونَ تے اللہ دی کتاب دا مسئلہ چھپاون والے عالم تے میں اللہ دی ساری مخلوق بھی لعنت دی بد دعا کرے دی پئیے یہ قرآن پاک دی آیت ہے جرے بندے نے علم قرآن دا حاصل کرن تو بعد شریعت دا علم حاصل کرن تو بعد اللہ دی کتاب دا علم آمن تو بعد اللہ دی کتاب دا مسئلہ چھپایا ہے علم ہے لیکن علم فائدہ نہیں دیتا اللہ معافی بھی دے سے کہ نہیں
فرمایا جے اج تونی حق دا مسئلہ قرآن دا لکایا ہے توبہ کرنا چاہدے ترے شرطاں ہی نے میں اللہ کریم دی طرفوں الا الذین تابوا واصلحوا وبینوا فاولئک اتوب علیہم وانا التواب الرحیم علم ہے حق دا مسئلہ اج تو نہیں لکائی رکھا اس دل میں شرمندگی آ گئی ہے اللہ میں توبہ کرنا چاہنا پہلی شرط ہے اللہ پچھلی ساری میری غلطی معاف چا کر اصلو اگو واسطے نیک بن ونجے حق دا مسئلہ نہ لکے سا اللہ میں وعدہ پیا کرے نا تیرے نال اللہ فرمے دے اجنوی تیری توبہ قبول نہیں توبہ تاں قبول کرے سا وبینو لوگاں دے سامنے حق دا مسئلہ بیان کر ہون تونی میں جھوٹے مسئلے بیان کیتیاں ہون تونی میں کور مرے داریاں تواجے سامنے جتنے تونی لوگاں نو گل کھول کے نہ ڈسے سی میں اللہ مسئلہ چھپاون والے دی توبہ قبول نہ کرے دا مسئلہ لکائی رکھا ہے علم ہے فائدہ نہیں دیتا علم آپ صلی اللہ علیہ وسلم پناہ منگی ہے اللہ ونفس لا تشبع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ میں نو حوث تو بچاوے او جیا نفس میں نہ بناوے جرا رجنی چیناوے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اولاد آدم کو اگر ڈوبا دیا سونے دیا بھریوں یا مل بنجنا اتنی حوث سے لالچے آکسی اتری ہی بھی سونے دی وادی ہوئے ہاں قال النبی صلی اللہ علیہ وسلم لا یملأ جوف ابن آدم الا التراب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بندے دا پیٹ قبر دی مٹی بن کے بھرے تا بھرے ایویں بندے دی حوث سے لالچ نہیں مکدی امام الانبیاء پریاں زمینہ تے قبضے ساڑے شروع ہوئے گلی دا حصہ نال چرل آیا پرے مکان والے پاسے دیوار ودھا چھوڑی بننا بھن کے نال زمین چرل آئی میرے خیلے مسئلے کوڑے تھی گئے امان نراز سیمن لگ گئے آپ صلی اللہ علیہ وسلم پچھلی قومہ دا قصہ سنائے چھوٹا جتنا زمین دا ٹوٹا ہے دو بندہ دا جھگڑا پہ گئے جو زمین کہہ دیئے حدیث باقی چاہیے آپ صلی اللہ ساڑی بولی چی چاند مرلے زمین دو چار مرلے ٹکڑا نکا جدا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے دوئے بندے جھیڑا لئی کھڑو تن زمین میں دیئے نہیں میں مالکاں تیجری زمین دے ٹوٹے دے جھیڑا ہنے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے او زمین دے ٹوٹے دے نالی کچی دیوار آئی کچی اٹھاں دی بنی ہوئی اللہ کریم نے او کچی اٹھاں دی دیوار وچوں ہی اٹھنوں اپنی قدرت نال بلوا چھوڑا ساڑا ایمان اللہ کر سکتا ہے شک نہیں کرنا کائنات دا نظام الٹ پلٹ تھی سکتا ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی زبان غلط نہیں تھی سکتی اللہ کریم دی شان ہے فعال لما یرید اے میرے سامنے آخری پارا سورت دنا سورت البروج آیت نمبر 16 اللہ جرے کم دا ارادہ کرے اللہ کر سکتے رب العالمین نو ارادے تو روکن والی ذات پیدا بھی نہیں تھی اللہ ارادہ کیتا ہے کچی اٹ بھی جو عوام آون لگیے زمین دے چھوٹے جے ٹوٹے دے جھیڑا لاوانا لے ہو میں دے کل پچھو میں کونا حضور صحیح فرمینے دہاں توجہ کی تھی اے کونے اٹ بھی جو آواز آئی اللہ دی قدرت نال میں دنیا دا بادشاہ ہوں بڑا محل بڑا لشکر خزانہ تے پیسہ تے مالوں دولت دا مالک لیکن زندگی گزارن تو بعد جس ویلے میں بادشاہ
بادشاہ تے موت آئیے مینو وارثاں نے زمین دے اندر قبر بنا کے دفن کر چھوڑا مدتاں گزر گئیاں مٹی نال میں مٹی تھی گیا ہڈیاں بھی سرما بن گئیاں نام و نشان بھی میرا مٹ گیا برتن بناون والا بندہ آیا وہ مٹی پٹی ہے میرے وجود ذرے بھی نال مٹی دے چلے گئے اس بندے نے برتن بنایا مٹی دا 1000 سال گزر گیا حدیث پاکی لفظ 1000 سال دے برتن پرانا تھیا ترڈ پھرڈ گیا پھبریاں بن گئیاں ٹھیکریاں بن گئیاں سٹ دیتا گیا بٹ ٹھیکریاں ذرا ذرا تھی گئیاں 1000 سال اور گزر گیا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا اٹ وچ آواز آندی پئی 2000 سال گزرے میں ذرے نال ذرا ہم اٹا بناون والا بندہ آیا اس نے مٹی پٹی ہے میرے ذرے بھی نال گھدی گئی ہے اٹ دی شکل بنائی ہے اس نو کیڑا پتہ بادشاہ دے جسم دے ذرے وچ رلے ہوئے نا مٹی نال رل کے میں بھی اٹ بن گیا سالہ سال گزر گئے اٹ دی شکل بن کے دیوار دے اندر لگا ہویا زمین دے ٹوٹے تے جھیڑا کرن والے ہو میں بادشاہ کے ریشے نال گھن گیا جو تسا زمین نال گھن ویسو آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا دیوار دی نصیحت سن کے وہاں بندہ نے جھیڑا چھوڑ دیتا چند چند فٹاں تے سارے رولے نہیں مکدے اللہم انی اعوذ بک من علم لا ينفع ونفس لا تشبع اللہ اے نفس میرا نہ بناوے جرا دنیا دی حوث وچ آ کے رجنی چینا آوے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے پچھلی امتاں وچ ایک بندے نے دوجے دے زمین ویچیے جس ویلے خرید کرن والا زمین نو ہل چلاون لگے ہل نال زمین دا سینہ چیرے وچوں مٹکا نکل آیا کھولا جس ویلے سونے تے چاندی نال بھرا ہویا پاکستان تہائی نہیں نا اساں تا ہر شے لکا گھننی آئی ساریاں نیتاں جائیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں مٹکا چاہ کے مالک دے گل ونج مڑے جرا پچھلا مالک ای آکھن لگے سونا تیرے چاندی تیریے خزانہ تیرے میں زمین ملک دی خزانہ تا مل نہیں گھدا دوجا بندہ آکھن لگا پہلا مالک نا میں زمین بیچ چھوڑیے زمین جری شے تیریے میرے تے حلال نہیں نہ گھندا یہ آنکھیں میرے تے حلال نہیں میں دے کے راسا وہ آنکھیں میرے تے حلال نہیں میں نہ گھندا جھگڑا پہ گئے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمائیں ایک تریجے بندے نو سالے تے فیصل بنایا نے تو فیصلہ کار تریجا بندہ آکھن لگا تیری کوئی اولاد ہوئے جی میرا پترے تیری اولاد ہوئے کہ میری دھیے فیصلے کرن والا نے آکھے دوہان آپد جی نکاح چا کرو تے دوہانو توفے دے اندر سونے تے چاندی دا مٹکا دے چھوڑو رولے مگ گئے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاوے نوی قبر اندھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاوے جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسی مٹی اور حدیث یاد آئیے ہونے یاد آئیے وہی سنے نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ساری حوث ہی نہیں مکتی ایسے ہی میں دیئے فلانی بھی میں دیئے پہلے ہی اور حدیث یاد آئیے وہ سنے نا وقت دوچی سنے نا آپ صلی اللہ علیہ وسلم فرماتے یقول العبد مالی
مالی وَإِنَّ مَالَهُ مِن مَالِهِ ثَلَاثَ. آپ نے فرمایا بندہ تا دعوے کرے دے اے مال بھی میرے اے زمین بھی میری ہے اے جائیداد تے کوٹھیاں بھی میریاں ہن کاراں تے گڈیاں بھی میریاں ہن. آمنہ دے لال فرمایا نا نا بندے دے اصل ترے مال اپنے ہن. ما اکل فافنا بندہ جو کچھ کھا گئے ہضم کر گئے اے اپنا مال ہی سی. نمبر 2 اولا بے صفابلا جسم تے کپڑا پا کے ہنڈا گئے اے بندے دا اپنا مال ہے. نمبر 3 او آتا فقطنا یا نمبر 3 اپنے ہتھاں نال زندگی وچ جو کچھ اللہ دے نام تے دے گئے بندے دا اپنا مال ہے. ما سوا ذالک فہو صاحب و تارکہ للناس او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. کھاون تو علاوہ پاون تو علاوہ تے اپنے ہتھاں نال اللہ دے رستے تے لاون تو علاوہ جتنا بھی مال ہے بندے دا مال نہیں وارثاں دا مال ہے. پتہ نہیں وہ دعائی کرے سن کے نہیں. علماء تشریف فرمائیں مسئلہ سن لو. میں 3 کنال زمین دا مالک ہاں. میں مثال دینا ساتھی ہور نال سنائے. سکرات لگ گئے اگلا جہان نظر آمن لگیے روح کڈھن والے فرشتے آ گئے روح کڈھے دے پین تے میں سکرات دے ٹائم غرغرہ شروع ہے موت دا ٹائم ہے اگلا جہان نظر آندا پیا ہے. میں نال کھڑا ہونا نہ کو وصیت کیتی ہے اے 3 کنال زمین مسجد دی ویچا مدرسے تے دی ویچا یتیم خانے تے دے چھڑے. شریعت دی نا نا جس ویلے موت دا ٹائم آ گئے سکرات لگ گئے اگلا جہان نظر آمن لگی ہے بندہ فوت تھی من والا ہن اپنی 3 کنالاں دا تم مالک نہیں ریا. یہ وصیت تیری نہیں چلنی شریعت وچ. ایک حصے دی وصیت کر سکدے سکرات موت دے ویلے ایک کنال دی وصیت تیری معتبر سی. ایک کنال مسجد مدرسے تے دیو چا موت دا ٹائم آ گیا 2 کنالاں دا مالک نہیں ریا. ایک کنال دی وصیت تیری چلنی ہے تے جس ویلے روح مکمل نکل گئی ہے ہن تا ذرے دا بھی مالک نہیں ریا. آپ صلی اللہ علیہ وسلم گھر بھی چن حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دا حجرہ ہائی کہ صحابی نے کٹھی ہوئی بکری تحفہ دے بھیجیے حضرت قبول فرمائے تو دے وقت سے ہے. امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ میں کہیں کم نال باہر ویندہ پیاں تھوڑی دیر بعد انشاءاللہ واللہ سا یہ بکری کٹھی ہوئی دا گوشت سارے مدینہ شریف دے غریبہ مسکینہ دے اندر وڈا چھوڑ. آپ صلی اللہ علیہ وسلم فرما کے چلے گئے. تھوڑی دیر بعد واپسی تھئیے پوچھن لگے بکری دے گوشت دا کیا بنا. میں سبق روک چھوڑے. دین جھگڑے دا نا نہیں دین لڑائی دا نا نہیں میرے بھائیو. دین تا پیار محبت دا نا ہے. آپ صلی اللہ علیہ وسلم پوچھ دے پہن بکری دے گوشت دا کیا بنا. قرآن پاک میرے ہاتھ وچے میں نے جملہ سنے جیرا بندہ آپ صلی اللہ علیہ وسلم نو بے علم سمجھے مسلمان نہیں. آمنہ دلال نو جرا کم علم سمجھے مسلمان نہیں. رب کعبہ دی میں نو قسمے آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا وڈا عالم ہوں. اللہ نہ جو تونی پیدا کیتے نہ قیامت تونی کرنے. باقی انسان دا باپ دا معاملے سارے انسانہ وچوں سب تو زیادہ شان دے مقام ہے انبیاء کرام علیہ السلام دا. سارے نبیاں دا علم ترکڑی دے ہی کا پلڑے جے رکھو چا دوجھے پلڑے وچ آپ صلی اللہ علیہ وسلم دا علم ہوئے. رب کائنات دی قسم سارے نبیاں دا علم مل کے بھی آپ صلی اللہ علیہ وسلم دے علم دا مقابلہ نہیں کر سکدا. اللہ دی ساری مخلوق وچوں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دا سب تو وڈا عالم ہونا برحق لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق. 28 سپارہ سورت دنا سورت الحشر فرمایا ہوا اللہ
الا هو عالم الغیب. اے میں انگلی رکھی ہوئی ہے سورۃ الحشر دے اوتے 28 سپارہ تے نمبر 22. اللہ تو بغیر کوئی عبادت دے لائق نہیں. اکھے دلیل کیری ہے؟ دلیل ہے حاضر تے غیب دا علم رکھن والا صرف اللہ، تا عبادت دے لائق بھی صرف اللہ. آپ پوچھتے پین گوشت کتھاں گیا؟ سبحان اللہ. اے میرے سامنے ویما حوالے بہن ہک حوالہ پیش کرے نا سبق نہ رہ منجے. ویما پارا سورت نا سورت النمل. اے میرے سامنے حوالہ ہے. کلا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ. اعلان کرو میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم آسمانہ والی مخلوق بھی غیب نہیں جان دی، زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی، جنات بھی مخلوق، فرشتے بھی مخلوق تے انسان بھی مخلوق غیب نہیں جان دی. اگر غیب نو جاندا ہے تا الا اللہ. جرا دوست اچھا اللہ دا نا چیسی میں دعا کرے نا اللہ تو اللہ کو دنیا آخرت دی رحمت نال مالا مال کرے. اچھا نا چاونے ٹھکا نا ڈھلا نا عالم الغیب سے بکاونے محبت نال ہاتھ اچھے کرو. عالم الغیب سے بکاونے فرشتے لکھ دے پہ اللہ نجات دا ذریعہ بناوے. امین آکھو. یہ قرآن دی تائید ہے. اللہ دا قرآن تو دسا مخلوق تا عالم الغیب نہیں. اور بچہ پھٹ گیا تو لوٹے کیوں پھر دے پہ بال سامنے بلھا کے نو دے اتے مست سیاہی لا کے بال کیوں گلی دے پہ رکھی جنت تو پوچھ دے پہ بال کتھا گیا ہے. غیب دی خبرہ دیون دے دعوے کنوانا اے بندہ جھوٹا ہے تے اللہ دا قرآن سچا ہے. کھولی بیٹا حوالہ فرمایا وما یشعرون ایان یبعثون. اللہ دا قرآن چلو جی دی مخلوق تا غیب نہیں جان دی. جنہاں نو موت تو بعد دھوایا سے کفن پوایا سے جنازہ پڑا سے جنازہ گاوی چا ون کے قبرستان قبر کھڑ کے دفن کرائے ہیں. قبرہ والے مردے بھی غیب جانن کے نہیں. اللہ اس سوال دا جواب 1400 سال پہلے اس مقام تے دے چھوڑا. فرمایا وما یشعرون ایان یبعثون. قبر والے مردوں کو اپنے متعلق بھی پتہ نہیں. سانکو جیدہ کر کے کرے ویلے قبرہ جو اٹھایا ویسی. سادے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ اسی آیت نو پڑھ کے فرمیندے ہونے ہیں موت تو بعد قبر والے کو اپنی جان دا پتہ نہیں تا سارے جہان دا کی میں پتہ ہے. اللہ دے قرآن فیصلہ کر چھوڑا کوئی زندہ عالم الغیب نہیں کوئی مردہ عالم الغیب نہیں. اچھا اللہ دا نا چاونا ہے عالم الغیب صرف کونے. تو سا میرے گواہ بن منجو دہاڑے قیامت دے. اللہ پوچھا میں اکثر میں دوست اللہ گواہی دے سن میرے حق کی میں قرآن ٹھپ کے واز نہیں کیتا میں قرآن کھول کے واز کیتا. حضرت سلطان العارفین حضرت باؤ سلطان رحمت اللہ علیہ فرما گئے فرمیندن ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں. جے کر کھول قرآن سنائیے سن کے نس دے سوئی ہوں. زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں. جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں. گوشت کتھاں گیا بکری دا سبق بھولتا نہیں گیا. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت باقی سارا گوشت مدینہ شریف دے غریبہ مسکینج وڈا چھوڑم ایک چوڑی بچی پئیے تو سا چکسو میں چک انسان چوڑی بچی آپ نے فرمایا نانا بی بی عائشہ رضی اللہ تعالی چوڑی نہیں بچی پئی اے تا تے چکھنی ہے تے میں چکھنی ہے
اصل او گوشت اللہ دی بارگاہ جو بچہ پیئی جرا اللہ دے نام دے ونڈا چھوڑا سے سبحان اللہ سبحان اللہ ماشاء آپ نے فرمایا بندہ کھا گیا اپنا مال جسم تے پا کے ہنڈا گیا اپنا مال تے اپنے ہتھاں نال اللہ دے نام تے لا گیا اے بندے دا اپنا مال حدیث جری سناونا چاہنا ہم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندے رات دا ٹائم آئی بادشاہ ستے اپنے بسترے دے اتے پچھلی امتہ دا قصہ آپ نے سنایا ہے جیرے ویلے بستر تے لیٹے تے خیال آ گیا عالی شان محل اے بسترے نرم گرم دنیا دی عیش مال تے بڑی آخر موت تا میرے تے آمنی ہے میں موت دی کیری تیاری کی تیم حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے بس موت یاد آئیے اپنا شاہی لباس لہا کے پھٹے پرانے کپڑے پا کے راتوں رات محلی چو نکل پیے حضور صحیح فرمینے کہنوں کوئی پتہ نہیں سفر کرے دے فقیری دی حالت روچے بادشاہ دی شہید اندر ون پہنچا ایک سمندر آئی سمندر دی من تے اٹا بڑھا کے تے مزدوری کرن لگ گیا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اٹالی مزدوری وچوں کھاون پیون دا انتظام کر کے باقی جتنے پیسے بچن ہا اللہ دینا تے صدقہ کر چھوڑے دا ہائی رات دا ٹائم تھی وے ہا اللہ دی بارگاہ وچ رو رو کے عبادتاں کریں دا ہائی شہرت تھی گئی اون بادشاہ دی شاہی وچ ایک ایجیا مزدور ہے جرا کھاون پیون دے پیسے کڑ کے باقی اللہ دے نا تے صدقہ کر چھوڑیں دے رات نو جا کے رو رو کے اللہ دی عبادتاں کریں دے ای مزدور دی ہے بادشاہ ای مزدور بادشاہ دی شہرت پہنچ گئی ہے اون بادشاہی دے بادشاہ تک آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اس بادشاہ نے وزیر نو بھیجے ون کے مزدور نو گھننا حضور صحیح فرمائیں جس ویلے وزیر آئے وزیر آکھن لگا میرا بادشاہ دے غسلے دا پیے اسا کہ میرا کے مطلب بادشاہ نال بادشاہ کے میرا کوئی مطلب نہیں اور وزیر نو اے تا پتہ نہیں اے فلانی شہید بادشاہ ہائی ترے دفعہ وزیر نے اسا کہ نا دا وزیر حیران تھی گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے وزیر نے ونڈ سائے بادشاہ کو مزدور نہیں آندا ادھا میرا کے بادشاہ نال بادشاہ گھوڑے دے سواروں کے آپ آئے ساحل سمندر تے ملاقات واسطے حضور صحیح فرمائے حاربا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اس مزدور بادشاہ نے میں سمجھاون واسطے مزدور بادشاہ پیا تھا اس مزدور بادشاہ نے ڈٹھے اس بادشاہی دا بادشاہ آندا پیے سلطنت دا حکمران آندا پیے نس پیے اتھوں گھوڑا بھجایا اس نہیں اس نو ملن دیتا آس پاس تھی دا نس گئے دور ون کھلوتے بادشاہ کھنگا مزور اللہ دا واسطی میری غلط سن چا رک گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں بادشاہ نڑے آگے پوچھے من انتا تو کونے اتنا نیک اتنا پریزگار حقیقت کتھو درہ منا لیں جس ویلے منت کر کے بادشاہ سوال کیتے مزور آکھن لگے میں فلانی سلطنت دا بادشاہ ہاں بادشاہ ایک ہی اکھے رات دے ٹائم ستا تے خیال آئے کوئی شے نال نہ گھن ویسا ہر شئی تھئی رہ منجنیے قرآن پاک دے میں لفظن وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا
کما خلقناکم اول مرہ وترکتم ما خولناکم وراء ظہورکم. اے میرے سامنے سورۃ الانعام کھلی ہوئی ہے، آیت نمبر 94 تے میری انگلی ہے، 7واں پارہ ہے. اللہ فرمائے دے انسان دنیا تے اکھ کھلے دے، بچہ ہے یا بچی ہے، ہر پیدا ہون والے انسان دے دوئے حد خالی ہوندے. انسان آیا تمی حد خالی، تے جس ویلے بندہ دنیا تو ٹرن لگے تمی بندے دے حد خالی. اللہ بیلی سجن ٹرے ویندے سونے مکھ تے پردائے گھت میاں، آنکھ بھالن نہیں منہ بولن نہیں، پیرو ننگے تے خالی ہتھ میاں. رج رج دیکھو منہ سجنا دا یو بیلا نول سیابت میاں. غلام فقیرہ موئے ولدے نہیں، غلام فقیرہ موئے ولدے نہیں، ہمیں اکھیاں رومن رت میاں. انسان دنیا تو ٹرے تمی حد اے جیب میرا اس پاسو بھی جیبے، باس کٹا دیا جیباں کوٹا دیا. رب کائنات دی قسم کفن دا کوئی جیبا نہیں، کوئی بھی زمینہ دے اسلام تے کاغذات تے رجسٹریاں دن تے کال دے کاغذ نال نہیں سے گھن منجنے. پیسہ تے نوٹ جیری شے ہے موت دے ٹیم روح پرواز کی تھی، ہر شے وارسا لہا گھننیے. اے گھڑیاں آلی شان کپڑے کھدر دا کفن پتنی او بھی نصیب تھی دے کہ نہیں تھی دا، جنازہ بھی نصیب تھی دے کہ نہیں تھی دا، موت تو بعد غسل بھی نصیب تھی دے کہ نہیں تھی دا. بے شمار واقعات. کراچی بلدیہ ٹاؤن اگ لگی ہے، 256 بندہ سڑ گیا. میں نے ایک دوست وچ علی پور دے علاقے دا سوا چاہ کے کھلے وارث آکھن لگے شاپ پر سامنے رکھ کے جنازہ پڑھا سے جنازہ دا نہیں تھی دا، اگ بسی میں دل دیکھ ٹیک کئی حضرت سوا دا کیرا جنازہ ہے، ٹویا کھڑ کے سوا پوری سے چاہ جسم ہی نہیں ملا، پتنی سوا بھی کہہ دی آئی. آکڑی شادیاں نہیں مک دیاں، دو چار کنک دی بوریاں زیادیاں تھی گئیں، چھولا دیا بوریاں دو چار بد گئیں. بندے کو بندہ ہی نہیں سمجھے دے. انسان آئے تمی حد خالی، ٹرن لگے تمی حد خالی. دہانے قیامت جیدہ تھی کہ اٹھی سی. اللہ کریم فرماونا ہے وَتَرَكْتُمْ مَا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ. میں اللہ جیریاں نعمتاں تا کو دیتیاں ہن مالدارو ساریاں دنیا چھوڑ کے آئے ہو، کوئی شے نال گھن کے نیوی ہے. بادشاہ مزدوراں کھن لگا، میں رات دے ٹیم ستاں دے خیال آئے اے شاہی دولت خزانے مال اے لشکر اے فوج اے سارے اسباب کری شے میں نال گھن ونجنی ہے. میں تک اللہ ونجنے پتہ نہیں پچھلے دعا بھی کرے سن کے نہ کرے سن. فقیرانہ لباس پا کے رات و رات نس پیاں تیری بادشاہی دندر آونا. اتھا میں مزدوریاں کر کے پیٹ پلے نا، رات رو جا کے اللہ دی باتاں کرے نا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں دے مزدور دی ایک گل سن کے او بادشاہ بھی آکھن لگے یار تیری نصیحت میرے دل تے اثر کر گئی ہے، واقعی میں بھی کوئی شے نال نہیں گھن ونجنی. اپنے وزیراں کو آکھن لگا دوجا بادشاہ اے گھوڑے واپس گھن ونجو، شاہی لباس تو دیو میں جنو مرضیاں بھی نے بادشاہ چا بناؤ. فقیرانہ لباس پا کے دوجے بادشاہ بھی اٹھا تھپ کے اللہ دی عبادت شروع کر لیتی. وہ دو مزدور تھی گئے، دعا منگی نے اللہ مزدوریاں کٹھیاں کرنے ہیں، عبادت رل کے رات کو جا کے کرنے ہیں. اللہ سانو موت دے میں اکٹھی موت دے میں. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ماتا معن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اللہ دی قدرت اللہ دعا قبول کی تھی، دعا بادشاہوں کٹھے اللہ موت دیتی. مزدور جنازے پڑھ کے انہوں نے دفن کی کیری شے نال گھن ونجنی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہم
اللہم انی اعوذ بکا من علم لا ينفع و نفس لا تشبع. اللہ علم تو تیری پناہ منگنا جرا فائدہ نہ دے وے, جرا نفع والا نہ ہوئے, تے جیاں میرا نفس نہ بناوے جرا رجے بھی نہیں, پیٹ بھرے بھی نہیں, حوث پوری تھیوے بھی نہیں. اللہ اتنی شے دے وے جو کھا کے تیرا شکر ادا کی رکھاں. چار چیزاں ہن میں دو بیان کر چھوڑیاں, دو انشاءاللہ زندگی ہوئی تا 12 جلسے تھے بیان کرے سو مولانا نعیم اللہ صاحب کل. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. قاری حبیب اللہ صاحب واسطے دعا گو ہاں اللہ انہ کو صحت کاملہ نصیب فرماوے. ادارے نو اللہ مزید قرآن و سنت دی خدمت دی توفیق دے وے. جنہ والدین دی بیٹیاں عالمہ بڑیاں حافظہ بڑیاں انہ واسطے دعا کرے نا اللہ کریم